تین چھ نعتیں پڑھ رہے ہیں، بس تساں توجہ کرنی ہے تو انشاءاللہ گل بڑھ جائے گی۔ ان گلیے پاؤں سونا آمنہ مائی دا جایا تے آنکھوں سبحان اللہ، دنیا تے رحمت بن کے تے آنکھوں سبحان اللہ۔ آیا جب دیا سجد کرے سنی امت نو بخشش دا وعدہ رب فرمایا تے آنکھوں سبحان۔ سونے گنگیا تو گل کرایا پٹھتیاں گوایا، سورج نو واپس موڑ وکھایا تے آنکھوں سبحان اللہ، واپس موڑ وکھایا تے آنکھوں سبحان اللہ۔ بعد حمد و ثنا امام الانبیاء حبیب کبریاء حضرت محمد مصطفیٰ کریم مدل بالا کدی بے حد حمد و ثنا تو بعد باب گرامی قدر اج دی عظیم الشان بابرکت محفل جو کہ ساڈے عزیزم چودھری اختر اسماعیل رجوکا صاحب اللہ پاک انہاں دی والدہ صاحبہ دے درجات بلند فرمائے، اور چودھری امیر الدین رجوکا صاحب مرحوم انہاں دی ہمشیرہ اللہ پاک سب دا بیٹھنا اپنی پاک بارگاہ قبول فرما کے مرحومہ واسطے ذریعہ نجات بنائے، بچی بولے آئے آمین۔ موضوع میرے ذمہ ماں دی عظمت ہے، لیکن اس کو پہلے ایک دو گلہ میں عرض کرنی ہے۔ اللہ قرآن اندر اعلان فرما رہے حل جزاء الاحسان الا الاحسان۔ پنجابی دستا بیان ہے اللہ فرما رہے ہیں جیڑا بندہ کسے نال چنگا کرے سی گیا نا او دا بدلہ بھی اس نو چنگے نال لب سی گیا۔ اچھا اسی چنگا کی سمجھنے ہیں ایک بار کسی نے شاید ادھاری شدید تھی تے موڑ طاقت نال لے لئی تے سمجھنے ہیں اے بڑا چنگا سا کیتا ہے، لیکن قرآن اس دا مکمل جڑا احاطہ فرما رہے ہیں نا بے چنگا کے نو گننا ہے، چنگا او نو گننا ہے، تسا چنگا کیتا ہے تے اگوں کوئی تواڈے نال کی کرے پیڑا کرے تے تسی موڑ بھی او دے نال کی کرو چنگا کرو تے اے تواڈا چنگا ہے۔ اسی طرح آقا دی بارگاہ وچ ایک بندہ حاضر ہوئی، یا رسول اللہ میں اپنے برادری نال رشتہ داراں نال بہت چنگا کرے نا تے پر او مینوں دا جواب ہر واری بیڑا دیندے تے لہذا میں ہن تھک گیا۔ حضور فرمایا بے گل جی اے دس او کام چنگا پہ کر دین یا تو چنگا پہ کرنا ہے، ہو سکے کام دس ہونے چنگا میں ہی پہ کرے نا بھئی او لڑ دین تے میں کو جواب کوئی نہیں دیندا۔ حضور فرمایا جی اونا دی برائی دی وجہ تو اچھائی چھڑ دے گا پھر تیرا تے اونا دا کوئی فرق تے نہیں نہ رہ جاوے گا، اس لئے جی اپنا فرق رکھنا ہے، پھر کوئی برا بھی کرے تے او نال کی کرنا ہے چنگا کرنا ہے۔ اچھا ہن چنگا کرنا ہے تے سب تو زیادہ چنگا کہدے نال کرنا ہے، توجہ ہے ایک اور بولیا سبحان اللہ۔ میرے آقا امام الانبیاء صلی اللہ علیہ وآلہ وسلم مدینے دے تاجدار آقا مولا دی بارگاہ دے اندر ایک شخص حاضر ہویا، یا رسول اللہ میرے کل مال ہے تے سونیا میں خرچ کتے کراؤں؟ میرے آقا امام الانبیاء فرمایا اپنے تن تے خرچ کر، کی کر؟ اپنی جان تے خرچ کر۔ سونیا میرے کل اور مال بچ گیا ہے، میرے آقا امام الانبیاء فرمایا اپنے بیوی بچیاں تے خرچ کر۔ آنا یا رسول اللہ میرے کل اور بھی مال ہے، میری سرکار فرمایا انج کر پھر اپنے والدین تے خرچ کر۔ اچھا مسلمان بھائیو بڑی توجہ، میرے آقا امام الانبیاء دی محبت ویکھے آجے حضور مانل کی میں محبت شفقت کر دینے۔ ایک دن آقا امام الانبیاء نے عصر دی نماز پڑھائیے، نماز پڑھان تو بعد حضور روحن لگ گئے نے، اکھا وچ اتھرو نے۔ صحابہ کرام نے یا رسول اللہ کہنے تو انو تم کیتا ہے کیوں روحن لگ گئے ہو؟ میرے آقا امام الانبیاء نے پوچھ دے نے کسے تنگ کیتا ہوئے اسی جا کے بدلہ لے آئیے۔ حضور فرمایا نہیں میں نے کسے تنگ نہیں کیتا، کسے تکلیف نہیں پہنچائی۔ مڑی یا رسول اللہ رو کیوں رہے ہو؟ فرمایا میں نے اپنی ماں دی یاد آئی ہے، میں نے ماں دی یاد آئی ہے، اس واسطے پہ رونا والوں کو
جنہ دی ماں ٹر گئی ہے مالک درجات بلند کرے کوشش کرے جی اولاد او چنگی ہے جڑی والدین دے جان تو بعد انہاں واسطے نیکی کرے انہاں واسطے چنگا کرے لوگوں توجہ فرمایا جی ماں نو اپنے پتراں نال کنا ہی پیار ہوندا ہے ماں تے کدی بھی دکھ نہیں اپنی اولاد دا ویکھدی پاویں ضعیف العمر ہو جاوے ماں اپنے پتر نو جناب ہر ویلے اس نگاہ نال ویکھدی ہے جس دن پہلے دنوں گود وچ آیا او ماں دا پیار ہی وکھرا ہے لوگوں توجہ کرے جی حضور دے زمانے دے اندر ایک علقمہ نامی بندہ ہے بیمار ہو گیا ہے سنیڑا حضور والگلے آئے سونیا دعا کرو میں بیمار ہاں میں ٹھیک ہو جاؤں حضور نے اپنے صحابہ نو بھیجی آئے فرمایا جاؤ دا پتہ لے گیا صحابہ کرام کہنے سونیا دی زبان بندے موت دا ویلا قریب معلوم ہوندا ہے سونیا دے تو بولیا نہیں جا رہا میرے آقا امام الانبیاء نو صحابہ نے آگے دسے آئے حضور فرمایا اذ کرو تاکہ ویکھو او دے والدین زندہ نے صحابہ کرام کہنے سونیا او دا باپ تے جناب انتقال کر گیا ہے او دی ماں زندہ ہے میرے آقا فرمائے انج کرو اگر او دی ماں چل گیا جاوے تے ٹھیک ہے اگر ماں نہ آ سکے پھر مینوں دسنا میں ٹر کے جاواں گا صحابہ نے جناب جا کے مائی نو سنیڑا دیتا ہے تینو سونا یاد پیا کردا ہے مدینے والا یاد پیا کردا ہے مائی نے جناب کھنڈی لئی ہے لے کے حضور دی بارگاہ وچ آ گئی ہے میرے آقا فرمایا ہے مائی دس دے صحیح تیرا پتر جڑا ہے تیرے نال کیوں جی ہے تیرے نال کیوں جی ہن ماں ہے نا ماں تے ہمیشہ تعریف ہی کر دیئے ماں آندی ہے سوڑیا میرا پتر نمازی بھی ہے لین دین دا بڑا چنگا ہے حضور فرمایا میں اے نہیں پوچھیا ہے معاملات کی نے لوگا نال میں پوچھیا تیرے نال کی سلوک کر دے مائی روکیاں دی یا رسول اللہ جے پھر پوچھ دے ہی پہ میں سچی دس دینی ہوں میرا جناب جڑا ہے پتر سی جدو کردہ کھلونا سب تو پہلے بیوی بچیاں نو ملدا سونیا میرے دل وچ ہوندی ہے پتر میرا کدوں میرے سینے نال لگے گا تے میرے سینے وی ٹھنڈ پوے گی یا رسول اللہ اس عمل مینوں بڑی تکلیف دتی ہے میرے آقا فرمایا مائی معاف کر دے مائی آندی سونیا میں معاف کوئی نہیں کرنا حضور فرمایا جے معاف نہیں کرنا پھر حکم دیتا صحابہ نو جاؤ اے جے کرو لکڑیاں کٹھیاں کرو لکڑیاں کٹھیاں ہو گئیاں نے آگ لگن لگے مائی پوچھدی یا رسول اللہ ایتھے لکڑیاں دی کیڑی لوڑ اے تساں کیوں منگوائیاں نے حضور فرمایا مائی تو پتر نو معاف نہیں پی کر دی انہیں تیرا دل راضی نہیں کیتا اس واسطے انہوں سزا دے ہوئے کی کروں ہے سزا دے ہوئے میرے آقا امام الانبیاء نے جناب جدوں گل کیتی ہے مائی آندی سونیا ماں دا دل کیویں برداشت کرے گا کہ دا پتر ساویں اگ وچ سڑدا پیا ہوے حضور فرمایا مائی معاف کر دے اے تے دنیا دی اگ تے آخرت دی اگ اے دے نال وی سخت ہونی مائی آندی قدماں دے گر گئی یا رسول اللہ میں تانوں گواہ بنانی ہاں میں پتر نو معاف کر چھڑیا ہے اور لوگوں تڑپ جاؤ گے ماں تے کدی بھی اپنے پتر دا غم برداشت نہیں کر دی ماں تے کدی بھی پتر دا دکھ نہیں جردی ایتھی خواجہ غلام فرید کوٹ مٹھن والی سرکار آپ نے قلم اٹھایا تھا بڑی پیاری گل کی دی ہے آپ مند نے اچیا لمیاں بابا جی والوے کو عمر کنی ہو گئی ہے اور تے اپنی جان دی تیاری ہے تقریباً 70 سال تو عمر زیادہ ہے آج بھی ماں دے پیار دی گل ہوئی ہے تے سینے وچ ہوئی پیار پیا جاگدا لوگوں توجہ کرے آجے
آج تے ماحول ہی عجیب ہو گیا ہے، اسا قدرہ ہی مکا دیاں، نہیں تے ماں تے ہوندی سی، ماں ایک قدم چاہ کے اگر گل کرنی ساڈا قدم پٹیا نہیں سی جاندا۔ ساڈے تو جناب جڈا وڈا کام ہونا رک جانا، لوگ بڑی تو جاول مند نے اچھیاں لمیاں اے لال کھجوراں آتے پتر جناں دے ساوے اے گلیاں وانگ اجاڑ دی سن میں کو ویڑا کھاونی آوے غلام فریدا اوتھے کی بسنا جتھے ماہی نظر نہ آوے۔ خواجہ غلام فرید آندنے او ویڑا وسدا ہوندے جتھے ماں ہووے، او ماں تے ایو جے جناب اللہ نے عظیم نعمت دنیا دے عطا کیتی ہے۔ اگر پتر جنیاں بھی غلطیاں کر لوے، ماں نو ستا لوے، ایک قدم ہوئے وچوں باہر رکھدا ہے، ماں دعا واسطے ہاتھ چالیندی ہے، مولا میرے پتر دیاں ستے ہی کہہ رہا ہوں۔ او ماں دے وے کدی ازما لیا جے جس گھر وچ ماں نہ ہووے۔ میں جناب چوری صاحب نو ویکھدا رہیا، ماں ضعیف العمر ہے، لیکن جناب جگہ جگہ تے جا کے علاج دی کوشش کیتی ہے۔ میں پوچھیا یار دسو تے صحیح اے دی وجہ کی ہے؟ مینوں یاد گل آئی حضرت یوسف علیہ السلام دی۔ توجہ ہے تو بولیا سبحان اللہ۔ پر تھوڑا جہا وقت رہ گیا، لوگوں بڑی توجہ، میرا مالک دونوں سدا سلامت رکھے، توجہ فرمایا جے۔ اللہ دے نبی حضرت یوسف علیہ السلام ہاتھ قیدی نے، ہاتھ یا اللہ جڑا بولے کدی قیدی بنے نا، قیدی نے پیروں وچ بیڑیاں نے، اللہ دے نبی نو قیدی کر کے لے جا رہے نے۔ ایک جگہ تے جناب منظر عجیب ہے، اللہ دے نبی نے اپنے آپ نو زمین دے سٹیا ہے۔ قافلے والے حیران نے، ایتھے وجہ کی ہے؟ ایتھے بندہ جڑا لے کے جا رہا نظر نہیں پہ آندا۔ اللہ دے نبی ماں دی قبر نو جپا مار کے اعلان پیا کردا، اما رحیل، آپ دی ماں دا سر نام سی رحیل، ماں دا نام پکار کے اما رحیل، آج مینوں براواں نے بھی ماریا ہے، قیدی بنا دیتا ہے، میں اٹھتے صحیح اپنے یوسف دا حال تے ویکھ، اپنے یوسف لال دا حال تے ویکھ، آج کی پی بڑھ دیئے۔ میرا ایمان آندے جے ماں ہوندی کدی پتر نوے نہ ہون دے دی، او دی وجہ ہے ماں دی شفقت انج دی ہوندی ہے، ماں دا پیار ہی اتنا وسیع ہوندا ہے۔ پتر جنہ مرضی دور پیا وسدا ہوئے، ماں دے سامنے نہ آ جاوے، پتر دا نام آ جاوے تے ماں دی اکھاں وچ اسے ویلے نیل وگ پیندن۔ لوگوں کدی ازما لیا جی اللہ دا نبی ماں نال گلا پیا کردا ہے، اما آج اٹھ کے ویکھدا صحیح، آواز پئی ہوندی ہے، پترا آج صبر کری، میرا مالک دا تینوں اجر عطا کرے گا۔ لوگوں اساں سارے ٹر جانا ہے، دنیا بالکل عارضی ہے، بالکل فانی دنیا ہے، تے ایتھے پیر باؤ نے قلم اٹھایا فرماندے نے جیندے کی جانن اے سار مویاں دی سو جانے جو اے مردہ قبران دے وچ اے انے نہ پانی اوتھے گھر چل رہندا اے گھر دا
آقا امام الانبیاء نے ماں دی عظمت دسی ہے حضور دی بارگاہ وچ صحیح بخاری دی حدیث پڑھنیا بندہ حاضر ہویا یا رسول اللہ مدینے والے دسنا سب نال زیادہ حق میرے دے گدا ہے میرے آقا فرمایا تیری ماں دا دوجی باری پوچھدا یا رسول اللہ اس تو زیادہ کدا حق ہے فرمایا دوجی باری تیری ماں دا تیسری باری بندہ پوچھدا ہے حضور اے دے نال وی ہور کدا زیادہ حق ہے فرمایا تیری ماں دا ہے چوتھی باری پوچھدا یا رسول اللہ کدا ہے فرمایا تیرے باپ دا ہے تین واری حضور فرمایا ماں دا حق ہے میں پوچھیا یا رسول اللہ اے دی وجہ کی ہے اے گل سمجھ چ نہیں پئی ہوندی آواز بے غیبی وچوں آئی اے دا منصب جدا رکھی ہے ماں دا روپ وے تو بچپن چوے ماں تیرے ہر ویلے جناب تیرا خیال کر دی تو جوانی چڑھے تاوی تیری ماں تیرا خیال کر دیئے تیری شادی ہو جاوے اینا تیرا بیوی نو خیال نہیں ہوندہ جنہ تیرا ماں خیال کر دیئے لوگو اے تے اور رشتہ ہے جڑا ٹوٹن والا نہیں ختم ہون والا نہیں اس واسطے اج دعوت فکر وے لوگو اماں ناراض نہ کریا جے نال ابا بھی ناراض نہ کریا جے ضروری نہیں کہ بندہ ماں دی خدمت کردا رہے تے باپ نو بھول جاوے باپ نال بھی شفقت کرنی ہے باپ نال بھی جناب عزت و قدر کرنی ہے توجہ ہے تو بولے ایک بار ایک گل کر لی باپ دی عظمت وچ ناراض نہ ہو سونے جے میرے آقا امام الانبیاء نے والد دی عظمت کس طرح بیان فرمائیے حضور دی بارگاہ وچ ایک نوجوان حاضر ہویا یا رسول اللہ میرا باپ میریاں 7 بکریاں کھا گئے 7 بکریاں کھا گئے سونے مینوں حق لے دیو مینوں کی کرو حق لے دیو جو لوگو کیڑا بندہ جڑا باپ انہوں آپ نے پالیا بھی ساری زندگی خدمت کی تھی پھر جناب لالچ وچ باپ نو کب جناب لے جانا کچہری دے اندر ڈوب کے مر جانا چاہیے او لوگ چند دن دی عارضی زندگی ہے اے تے اساں چھڑ کے ٹر جانا ہے جائیداد مڑ بھی ساڈے کول لیکن میں جناب بات پیش کرنا چاہنا حضور دی بارگاہ وچ نوجوان آیا سونیا میرا باپ میری 7 بکریاں کھا گیا ہے مینوں حق لے دیو حضور نے بزرگ وال پیغام بھجوائے بزرگ حاضر ہو گیا یا رسول اللہ میں دیاں بکریاں کھا دیاں حضور فرمایا بزرگاں دا سنائیاں بکریاں کھا دیں بزرگاں دا بالکل سونیا نوجواناں دا سونیا ویکھ لیا جے میرا باپ من گیا ہے میریاں بکریاں انہیں کھا دیاں تے سونیا فیصلہ فرماؤ جدوں گل فیصلے دی آئی حضور فرمایا بزرگا کی منشائی بزرگ بول کے آندا یا رسول اللہ یہ حق لے کے دین دی گل آ گئی ہے مڑ مینوں ہی حق لے دیو مڑ مینوں ہی حق لے دیو بزرگ جدو جناب گل شروع کی تھی بزرگ آندا یا رسول اللہ جدو یہ پیدا ہویا ایک رات ہی جی آئی اے بیمارا سونیا میں ساری رات نو اپنے ہاتھاں تے چاہ کے ویڑے وچ لے کے پھردا رہیا سونیا میں ہور کچھ نہیں منگدا او جڑی رات میرا سکون گیا سونیا صرف اس رات دا مینوں سکون واپس لے دیو اور کوئی نہیں منگدا او لوگوں ذرا جملے سنیا جے جدو میرے آقا نے جملے سنے حضور دی اکھاں وچ اتھرو آ گئے حضور رون لگ گئے فرمایا بزرگا مڑ گل کر بزرگاں نے سونیا میری اس رات دا سکون دے کول لے دیو یا رسول اللہ جی حق لے کے دین دی واری آ گئی ہے پھر میرا حق لے دیو مینوں سونیا خشک تنے دی مانے دا حالی اولی جوان ہوندا گیا میں ضعیف العمر ہوندا گیا سونیا میری عمر جو نہیں رہی کہ میں کما سکاں اج دے کول مال ہے
سونے میں ضرورت دے پیش نظر ایدہ مال جناب کھا لیا ہے یا رسول اللہ ایتے گلہ کردہ پہ ہے کچھری وچ لے کے آگئے سونے مہربانی کرو حق لے کے دیر دی گل لے پھر جناب میرا بھی حق لے دے ہو نوجوان شرمندہ ہویا آدھا سونے غلطی ہو گئی ہے میں باپ نو عدالت وچ لیا دے سونیاں غلطی ہو گئی ہے او یار ویکھو تے صحیح پیچھے پچھتان دا کی فائدہ اج باپ نال جھگڑا کرے پیا کل نو ماں جناب تر جاوے پیچھے جنیاں لنگر دیاں دے گا کر پیچھے جنہ کچھ مرضی کردا رہے تے باپ نو جیندیاں سکون نہ دے حضور نے فیصلہ فرمایا جوانا یاد رکھ جڑا تیرے کول مال ہے اے بھی تیرے باپ دا ہے تے تو بھی باپ دا ہے تیرا باپ جویں مرضی چاہے کر سکدا ہے اینو پوچھ نہیں سکدا ہے باپ ہے ایک ہی ہے باپ ہے اینو پوچھ نہیں سکدا حتیٰ کہ حضور نے یہ بھی فرما دیتا فرمایا اگر تیرا باپ تینو منڈی وچ لے جا کے فروخت کر دے پھر بھی توف نہیں کر سکدا لوگوں جتھے ماں دی عظمت یاد رکھنی ہے اوتھے باپ دا بھی مقام یاد رکھنا ہے باپ ہوئے او میں اجنا بزرگ ہوئے نہ ساری زندگی ایک کوئی سوچ میلے کپڑے میں گزار دینی تے پتر نے جناب سونے کپڑے پانے تے باپ دور کھلو کے خوش ہو رہے ہونا او یار میرا پتر کنا سونا پیا لگنا ہے میں نہ ویکھ اج ویلائی جڑا باپ ساری زندگی ایکو سوٹ تے محلے کپڑیاں میں گزار کے جاندا پیا ہے تو دے سامنے خوش ہو کے سونے کپڑے پا کے کھلوتے ہیں باپے نہیں بیاندہ او پہلے میں پانے ہاں باپے آندہ میری نب گئی ہے پترہ تیری زندگی سکھی روے او باپ اس کائنات اندر آخری جملہ پیش کر رہے ہیں کوئی بندے دے اتنا خوش نہیں ہوندہ اگر پتر نو کامیابی ملے سارا جہان جنہ مرضی خوش ہو لوے او سارے جہان دی خوشی ملا لی جاوے او سارے جہان دی خوشی تو زیادہ پتر دی کامیابی دی خوشیوں دے باپ نو ہوندی ہے اس واسطے میں لوگوں دعوت فکر دے رہے ہیں پیغام دے کے جا رہے ہوں اسامی ٹر جانے کسے ویلے ٹر جائیے لیکن باپ نو زمین دے ٹکڑے مگر اسے مگر جائیداد دی لالچ و حرص مگر لڑائی نہ کرے جے باپ ناراض ہو یا رب بھی رضا میرا نبی بھی ناراض اس واسطے ماں نو بھی راضی کرنا باپ نو ہی اپنا مقام ہے یہ اپنا مقام اے نہیں کرنا باپ دے آکھے لگ کے سمانے نو کٹی کھڑے ہو سمانے دے آکھے لگ کے پیو دے ہتھی پہ کلے ہو اے دو آپا سے گناہ ہے باپ نو اپنے مقام تے رکھنا ہے تے بیوی نو اپنے مقام تے اللہ پاک تہاڈی میری عاجزانہ حاضری قبول فرمائے یا زندہ صحبت باقی واخر دعوانا الحمدللہ رب العالمین